اوہنوں چھڈ دیوے، ختم ہو جائے۔ اس ویلے آہندے نیں، "یا اللہ ایہنوں سانبھ لے۔ یار، مسیتوں لے کے آؤ منڈے، سورت یاسین نہ پڑھاؤ، ایہدی آسانی ہو گئی۔" انج ای نہیں؟ اچھا، کہ نام یار دا ناں، میری عاجزی عجز منظور ہووے، کون تجھ باجھوں درد خواہ نہ تھا، تے انحد دا آن کے ساز وجے، ہو جائے جسم فنا نہ تھا۔ تیرے عشق دا ساز وجے، اوہدا ساز وجے جیہدی کوئی حد نہیں ہیگی۔ انحد دا معنی جیہدی کوئی حد نہیں ہیگی۔ دو پارٹ، ایہہ دو پارٹ نیں نا، جیہنوں سمجھ آ گئی نا، اوہنے لکھیا، کیہنے؟ بھگت کبیر نے، کہ دو پاٹن کے بیچ میں ثابت رہا نہ کو۔ دو پاٹن نیں، دو پوڑ نیں، دو پاٹن کے بیچ میں ثابت رہا نہ کو۔ تے جو کیلی نا، حد انحد کے بیچ میں، حد انحد کے بیچ میں رہے فقیرا سو۔ تے جو کلی نال لگ گیا، جو کلی نال لگ گیا، اس کو موت نہ ہو۔ جیہڑی وچ کلی ہوندی اے نا، اوہدے نال جیہڑے دانے لگ جان، اوہ نہیں پیسدے۔ تے جیہڑا اللہ دی ذات پاک دے نال لگ گیا، اوہ وی تمام خطرات توں پاک اے۔ ایہہ گل مرشد نے سمجھائی کہ توں ایویں بونڈی بنیا کھڑا ایں۔ جدوں ایہہ تیرا جسم نہیں سی ہیگا، توں اودوں ہیگا سی۔ جس ویلے الست بربکم اللہ پاک نے فرمایا سی، توں ہیگا سی نا، اودوں آدم تے حوا تاں کوئی نہیں سن ہیگے۔ آدم تے حوا اس ویلے نہیں سن ہیگے، اودوں توں ہیگا سی۔ تیرے جسم دا رشتہ آدم تے حوا دے نال اے، تیرے روح دا رشتہ نہیں آدم تے حوا دے نال ہیگا۔ ایہہ جسم تیرا فنا ہو جائے گا، توں فیر وی ہوویں گا۔ اس گل دی نہ پریشانی کر کہ میں کمزور ہو گیا، ہن میں مر جاواں گا۔ نہیں، توں فیر وی ہوویں گا۔ اچھا، دو پاٹن کے بیچ میں ثابت رہا نہ کو، جو کلی نال لگ گیا اس کو موت نہ ہو۔ حد انحد کے بیچ میں رہے فقیرا سو۔ تے ہم مرے تو ہر مرے، اسیں مر گئے تے فیر تے رب وی مر جائے گا۔ کیونکہ اللہ دے نور دے وچوں جو ایہدا روح ہے، اس روح دی گل کردا ہے، نفس امارہ دی گل نہیں کردا۔ کہ ہم مرے تو ہر مرے، ہر مرے تو ہم مرے، ہمری مرے بلائے۔ سچے گر کا بالکا نہ مرے نہ مارا جائے۔ میں کہ جانوں رام تیرا گورکھ دھندا، کون ہے رام اور کون ہے بندہ۔ 63 سال مکے میں رہا، پھر بھی نہ پچھانا، کون ہے رام اور کون ہے بندہ۔ 63 سال مکے میں رہا، پھر بھی نہ پچھانا، کون ہے رام اور کون ہے بندہ۔ میں کہ جانوں رام تیرا گورکھ۔ لو جی، ساڈی ایہہ تہاڈا ٹائم تاں نہیں میں ضائع کر بیٹھا، کیوں کہ اسیں تہانوں جو اج پیش کیتا ہے، 40 سال دی کمائی، 40 سال دا نچوڑ، ایہہ 40 سال دیاں محنتاں دا اک ایویں ذرا بھر، تھوڑا جیہا، سارا نہیں، تہانوں اک گھٹ پیایا ہے۔ تے میری ایہہ دعا ہے کہ اللہ دی ذات پاک ایہہ گھٹ جیہڑا ہے نا، تہاڈے اندر جذب کر دے۔ ہاں جی، ایہہ گھٹ جیہڑا پیتا ہے نا، ایہہ تہاڈے اندر قائم و دائم رہوے۔